اللہ علیہ وآلہ وسلم ان اللہ تعالی قد فتح لکا ابواب الرحمہ قد فعلا قد فعل من فعل. نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عامر انصاری کھڑے ہوئے آپ عرض کرتے نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھوڑا چہرہ مبارک بڑا سونا ہے. دوسرے صحابی کھڑے ہوئے کوئی حضور تے درود و سلام پیا پڑھدا وے کوئی اللہ دی حمد پیا بیان کردا وے کوئی نبی پاک علیہ السلام دی گفتار دا ذکر کدی حضور دے کردار دا ذکر کدی حضور دے چہرہ انور دا ذکر کدی حضور دی صفات دا ذکر حضور دے نام دا ذکر حضور دے معجزات دا ذکر. حضرات گرامی قدر صحابہ کرام اللہ دی بارگاہ دے اندر عرض کرتے ہیں یا اللہ تیرا شکر اے جڑا تو سانو نبی عطا فرمایا وے اگر تو سانو نہ عطا کردا تے اسی ول جاندے. حضرات گرامی قدر صحابہ کرام نے جدوں ساریاں نے حضور نے صلوات و سلام دا ذکر کر لیا حضور نے صلوات و سلام فرماندے نے اے صحابہ ساریاں دا ذکر کر لیا جے ساریاں ذکر کر لیا جے. صحابہ ہاتھ بن کے عرض کرتے ہیں جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسا ذکر کر لیا وے. حضور نے صلوات و سلام نے اپنے پیارے پیارے لب ہلائے او فرمایا میلاد دی محفل وچ آن والیو ہن تساں ذکر کر لیا وے میری آمد دا چرچا کیتا وے تے انج نہ جایا جے. یا رسول اللہ کی کریے فرمایا لنگر لے کے جایا لنگر لے کے جایا جے. نبی پاک علیہ السلام دے لب مبارک دے حضور علیہ السلام دے لباں نے جنبش پکڑیے تے شاعر بڑا سونا بولتا وے تے کی آندا وے جدوں بولے تے منہ وچوں پھول گر دے جدوں بولے تے منہ وچوں پھول گر دے تیری بات دیاں کیا باتاں جدوں بولے تے منہ وچوں پھول گر دے تیری بات دیاں کیا باتاں نے من موت نبی من ہار نبی من موت نبی من ہار نبی تیری ذات دیاں کیا باتاں. میرے محبوب فرماتے نہیں او میرے صحابہ لنگر لے کے جایا جے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لنگر کیے میرے محبوب علیہ السلام نے فرمایا او میرا میلاد مناون والیو تسی ایتھے بیٹھ کے میرا میلاد پہ مناؤندے ہو. ان اللہ تعالی قد فتح لکا ابواب الرحمہ اللہ نے تواڈے واسطے آسماناں دے اوتے اپنی رحمت دے دروازے کھول دے کلے رحمت دے دروازے نہیں کھولے. یا رسول اللہ پھر کی دیتا وے فرمایا والملائکۃ یستغفرون لکا اللہ نے فرشتیاں دی ڈیوٹی لگا دیتی ہے. او میرے فرشتے جتنی دیر تک اے لوگ میرے یار دا میلاد پہ مناؤندے نے تسی انہاں واسطے ہاتھ چک کے میری بارگاہ دے اندر انہاں دی بخشش دیاں دعاواں کرو.